آئیے میرے بھائی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فجعلت اے جڑا تن ایویں روندا جویں بچے چھوٹے چھوٹے سسکیاں لے کے روندے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک لکڑی دی ملاقات جیڑی ہے او نبی نالو لکڑی دور ہو گئی تے اونوں نبی دی جدائی وارا نہیں کھادی تے تو ظالما نبی دنیا تو ٹر گیا تے تو وفات والے دن بازار سجانا ہے ریڑیاں پھبانا ہے چمٹے کھڑکانا ہے انڈیا دے گانیاں تے ناچ کرنا ہے پتہ نہیں تیری ذہنیت کیویں دی ہے تیرے نال تے کھجور دا تنا ہی چنگا فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين آئیے میں آگے چلا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک بدو میرے پیغمبر دے کول آ جاندا ہے